ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. فلما بلغ معه السعي پس جس وقت پہنچے اسماعیل علیہ السلام معه السعي ابراہیم علیہ السلام دے نال دوڑنے نو. قال يا بني إني أرى في المنام أني أذبحك. فرمایا اے میرے پیارے بیٹے بے شک میں دیکھنا تینوں خواب وچ کہ بے شک میں تینوں ذبح کر رہا ہوں. فانظر ماذا ترى. پس دیکھ کیا دیکھتا ہے تو. قال یا ابت افعل ما تؤمر.
عرض کی تھی اے باپ میرے کر گزرو جو حکم کیتے گئے ہو ستجدنی انشاءاللہ من الصابرین شفاعت پاؤ گے تسی منو اگر اللہ نے چاہیا صبر کرنے والے تھیں. حضرات محترم، اللہ سبحانہ وتعالی دے عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام میں ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے. پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک الالام ذل جلال والاکرام دی پر رحمت کتاب دا 23واں سپارے دا رکوع 7واں، سورت دا نام سورہ صافات، سورت دا رکوع 3. اللہ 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 والو آج میری طبیعت کافی علیل اور ناساز ہے. شدت دے بخار دی وجہ تو اور پورا جسم درد کرنے دی وجہ تو اتنی سخت نہیں کہ میں کھڑا ہو کے خطبہ دے سکوں. اللہ دی توفیق سامنے ہار رہی، میرے اور تواڈے خالق و مالک دی مدد سامنے ہار رہی تو اس وقت تک تواڈے سامنے حاضر رہاں گا جس وقت تک عرشاں والے نو منظور ہو. دعائے فرمانا کہ اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے. سیدنا جد الانبیاء جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام دے حالات پاکیزہ کا تذکرہ میں گزشتہ جمعے کردیا ہویا یہ دسیا سی کہ انبیاء علیہ السلام دی پوری فہرست وچ نظر ماری ہے تو سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام ایک ایسی ہستی، ایک ایسا وجود سامنے آندا کہ جنہ دے متعلق اللہ دا قرآن پیغمبر علیہ السلام دا فرمان اور ہر تاریخ دان کہن تے مجبور ہو جاندہ ہے کہ سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام نے اگر خلیل اللہ کا لقب پایا تو ایویں نہیں پایا بلکہ قدم قدم دم دم زندگی دے ہر شاہ شاہ نال
زندگی دے ہر موڑ تے حیات دے ہر گوشے ایک نہیں ایک وقت دے اندر کئی ایک ابتلاواں آزمائشاں تے امتحاناں مبتلا ہو کے کامیابیاں حاصل کیتیاں نے اور ساری آزمائشاں تے امتحاناں چ کامیاب ہون دے بعد کائنات دی امامت دا تاج سر تے پہنایا اور رب دی خلت نو اختیار کیتا. نہ جس وقت سیدنا ابراہیم علیہ السلام دے واقعات دی کتاب دی ورگردانی اج کیتی تو مینو کعبہ دے خدا دی قسم انج نظر آیا کہ جس طرح سیدنا ابراہیم علیہ السلام دے جسم تے انہیں وال نہیں سن جنیاں مصیبتاں جننے دکھ جننے نوائب جننے شوائب جننے رنج و محن جننے آلام جننے امتحان جنیاں آزمائشاں جنیاں پھر مولا نے انہوں نے مبتلا فرمایا اور پھر لطف تے مزے دی گل اے رہے کہ ہر امتحان دی پٹھیچوں میرے خلیل کنتر بن کے نکلے پوے کامیابیاں تے کامرانیاں نے سیدنا جناب خلیل قدم چمے اور ایک امتحان چو نکلے تے دوسرے چ داخل ہوئے تے اس تو بڑے کامیابیاں ایسا ابتلاواں مصیبتاں پان تے دکھاں دی چکیاں چ تد پچھے ذاتی غرض کوئی نہیں ذاتی منفعت کوئی نہیں ذاتی مفاد پیش نظر کوئی نہیں صرف اللہ دی رضا اپنے خالق تے مالک دی خوشنودی دا حصول تے اللہ دے قرب دی تلاش. اے اللہ جے تو ماں باپ چھڈیا راضی ہو جائے تے مینوں چھڈنا گوارا عرشاں والیا جے وطن چھڈیا تو راضی ہو جائے تے وطن چھڈنا مینوں گوارا. میرے خالقہ مالکا جے کرو دے کر ہو نال تو خوش ہو جائے تے مینوں بے کر ہونا گوارا. کائنات دیا ربا جے برادری خیش و اقارب چھڈیا تو خوش ہو جائے تے عزیز و اقارب چھڈنا مینوں گوارا. اللہ جے بیٹے دی قربانی دتیاں تو راضی ہو جائے تے مینوں قربانی بیٹے دی دتی اے بھی گوارا. تے کائنات دیا ربا جے اپنی جان کی قربانی چیخا چ پہ کے دتیاں تو راضی ہونا تے ابراہیم نو اپنی جان کی قربانی دینی بھی گوارا. میرا تے کوئی ایم مقصد تے منتہا ہے کہ تو راضی ہو جائے سارا جگ ناراض ہوندا تے ہو جائے سارا جگ جاندا تے جائے رب نہ جائے رب دی ناراضگی مل نہ لواں اللہ دے در تو نہ دور ہٹایا جاواں اور رب دی خوشنودی اللہ دی رضا دے پھل میں اپنے گلے دی زینت بنا لواں. اور دیکھیا جے قرآن دا مطالعہ کر کے دیکھیا نہیں دیکھیا تے قرآن دے پروانے آپ تانوں مطالعہ کے نصیب نہیں تے قرآن آ کے کدی اچھی طرح سونی لیا کرو. میں دسیا سی باپ نہ مناظرہ کیتا ہے قوم نہ مناظرہ کیتا ہے ہائے وقت دے بادشاہ نمرود نہ عراق دی سرزمین تے اللہ دے خلیل نے مناظرہ کیتا ہے. اے سب کو سون دے باوجود سیدنا جناب ابراہیم خلیل الرحمان علیہ السلام نے سمجھا قوم نہیں سمجھی ماپے نہیں سمجھے
عراق دا نمرود نہیں سمجھیا، ملک دا حکمران نہیں سمجھیا، میں بڑے جتن لائے، دعوت پیش پہلے باپ نو کیتی، توحید دا پیغام قوم نو دیتا ہے، اور توحید دی دعوت وقت دے حکمران نمرود نو بھی دیتی ہے۔ اے نہیں اس پاسے آئے بلکہ الٹا ضد ہے اور اپنے معبودان باطلا دی حمایت وچ ڈٹے نے، تے ہن صدقے جاواں ایک ایسا ڈنگ اختیار کیتا ہے، ایک ایسا طریقہ اختیار کیتا ہے کہ سنو تے حیران ہو جاؤ۔ میں اس نبی دی عقل تو صدقے جاواں، اس پیغمبر دی فراست تو قربان جاواں، اس نبی دی دانش تو میں صدقے جاواں، اور دنیا دی عقلاں میں کھول کے گوا دیواں۔ اینا جد کیتا ہے، اینا انہاں نوں پریشان کیتا ہے، اور اینی اور دوائی ہے، اینی ناکامی دا منہ انہاں نوں دیکھنا پیا ہے، اور اینی ندامت تے خجالت اٹھانی پئی ہے، لیکن شرک دے ڈٹے اور بتاں دے پجاری اس خجالت تے ندامت نوں بھی گوارا کر دے لے، لیکن اللہ دی توحید دا قائل ہونا پسند نہیں کرتے۔ جدو ویکھیا نا ماپے دشمن، قوم دشمن، وقت دا بادشاہ دشمن، تے ہن ایک نعرہ بلند کیتا ہے، اور نعرہ کی ہے؟ فرماتے نے تاللہ لا کی دناس نامکم، تاللہ لا کی دناس نامکم بعد ان تولوا مدبرین۔ کتنا بڑا دعوی سیدنا جناب خلیل الرحمان علیہ السلام دا، دنیا حیران، بادشاہ حقا بکا، اور یہ سپارہ 17 سورت کا نام سورت انبیاء۔ دیکھنا ماپے مخالف، عوام پہ جمہور مخالف، وقت کا حکمران مخالف، اور دی کابینہ ساری دی ساری مخالف، سپارہ 17 تے ایک اعلان کر دے میں تاللہ لا کی دل اسمامکم بعد ان تولوا مدبرین۔ قرآن، اللہ تیرے قرآن تو قربان جاواں، تے کیتا کی فجعلهم جذاذا الا كبيرا لهم لعلهم إليه يرجعون۔ قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين۔ قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم۔ اللہ تیری توحید تو صدقے مارا پہ نے تے پین بائی کاٹ ہندے نے تے ہاں، پر تیری توحید تے کوئی سودا بازی نہیں ہو سکتی۔ اے اللہ دا نبی ہے، رب دا پیغمبر، فرمان لگے اور ظالموں نہیں سمجھے۔ تاللہ لا کی دن اسمامکم، ایک گل ادو کہی ہے، اعلان ادو کیتا، دھمکی ادو دیتی ہے جدو بادشاہ نہ مناظرہ ہو چکے ہے، قوم نہ مکالمہ ہو چکے ہے، تے باپ نال مناظرہ ہو چکے ہے، تے باپ نے کرو کر دیتا ہے، تے جاندے جاندے آندے چلو ہن یہ بھی کھیل کھیل کے دیکھ لئیے بتاں دے نال میرے اور رب دے خلیل سیدنا ابراہیم علیہ السلام نے بتاں نال کھیل کھیلیا، کسے دی لت کوئی نہیں تے کسے دی باہ کوئی نہیں، کسے دا نک کوئی نہیں تے کسے دا کن کوئی نہیں، اور کعبہ دے خدا دی قسم ایدا نہ توحید واسطے، اللہ دی رضا واسطے جہاد کرنا
کر بیٹھ کے واز سنانی سوکھی، محراب چ بیٹھ کے درس کرنا سوکھا، اور اپنے مسجد کے ممبر تے چڑھ کے واز کرنی سوکھی، بت کدے سنم کدے وچ جا کے ہائے اللہ دی توحید دا علم لہرانا، مولا دی توحید دا جھنڈا کھڑا کرنا، اے بڑا اوکھا ہے، دل گردے دا کام نے فرماندے کی نا تاللہ لغیدن اسمامکم، ترجمہ غور نہ سننا، تاللہ لغیدن اسمامکم بغدان تولوا مدبرین، منو خدا دی قسم، تاللہ اللہ دے خلیل قسم چوکے کرن، تاللہ ایک قسمیہ الفاظ نے عربی زبان، واللہ باللہ تاللہ، واللہ منو قسم اللہ دی، تاللہ منو قسم رب دی، باللہ منو قسم خدا دی۔ سیدنا خلیل الرحمن علیہ السلام فرماندے ہیں تاللہ منو قسم اللہ دی، لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ، اور میں تواڈے انہاں معبوداں دے نال، تواڈے انہاں دیوتاواں دے نال، تواڈیاں انہاں مورتیاں دے نال، تواڈے انہاں خداواں دے نال، میں تواڈے انہاں معبوداں نے باطلاں دے نال آج پترو ہاتھ کرنا، کیا دنیا رہتی دنیا تک یاد رکھے گی، قیامت دیا کندا تک دیا نسل یاد رکھیں گیا۔ خیر قوم دا سال دے بعد میلہ آیا، بولو کی آیا؟ کہ میلے منان والے اج دے نہیں، اور یہ بھی تمہیں سمجھ لینا چاہیے کہ میلے منان والے دا تعلق دے نال ہے، تمہوں دل دیا تختیاں تے نوٹ کر کے جانا چاہیے، دماغ دیا پھٹیاں تے تمہوں منعکس کر کے جانا چاہیے کہ میلے منان والے ٹبر کا کنیکشن نمرود نہ ملتا۔ ایس کتاب دے اتارن والے کی قسم، اسلام سے کوئی میلہ نہیں، اسلام سے کوئی عرس نہیں، اسلام میں کوئی قبروں کا اجتماع نہیں، جگہ دے پیر حضرت محمد رسول اللہ گج کے کو صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے فرمایا، دنیا تو جان تو پہلے فرمایا کہ لا تجعلوا قبری عیدا، اور میرے صحابیوں نوٹ کرو، میرے ساتھیوں، میرے پروانیوں، تانوں میرے نال محبت بڑی، اچھا ایمان نہ دسو، اور جنی صدیق فاروق ذوالنورین علی مرتضی بلال صہیب خدیب سعد تے شہید طلحہ تے زبیر، انہاں لوکاں نوں آمنہ دے لال نال محبت سی، انہاں پیار تانوں ہے؟ یا کراچی تو لگ کے پشاور تک دے کسے فرد نوں ہے؟ ہو ہی نہیں سکتا، دعویٰ کو کرے تے جھوٹا کرے گا۔ تانوں میرے نال محبت بڑی، تانوں میرے نال پیار بڑا، تانوں میرے نال عقیدت بڑی، تانوں میرے نال ارادت بڑی، تانوں میرے نال شیفتگی بڑی، تانوں میرے نال فریفتگی بڑی، لیکن سنو لا تجعلوا قبری عیدا، میری قبر تے انج کٹھیاں سال دے بعد نہیں ہونا جی میں لوگ عید گاہ کٹھے ہوندے میں۔ اللہ تیرا نبی سچا ہے، او دا فرمان سچا ہے، جگاں دے پیر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جا کے بیٹھا کرو، اس نہ بیٹھا کرو، اگر میں بیمار ہوں تو تسی نہ بیمار بنو۔ میرے برادر، میرے آقا علیہ السلام 9 ربیع الاول نو دنیا تے آئے، کدھر آئے؟ تے 12 ربیع الاول نو دنیا تو کوچ کیتا۔ کوئی دنیا دا آدمی اگر انہیں اپنی ماں دا حلال دودھ پیتا ہے اور ثابت کر سکتا ہے کہ 9 ربیع الاول ہوئے یا 12 ربیع الاول ہوئے، نبی دی پیدائش دا دن ہوئے یا نبی دی وفات دا دن ہوئے، پیغمبر دی ولادت دی تاریخ ہوئے یا نبی دے کوچ دا دن ہوئے، کیا میرے پیغمبر دی قبر تے کوئی میلہ ٹھیلا لگدا ہے؟ کیا پیغمبر دی قبر تے کوئی عرس ہوندا ہے؟ کیا 9 یا 12 ربیع الاول نو میرے پیغمبر دی قبر تے کوئی اجتماع 1400 سال وچ ہویا؟ نہیں ہویا۔
نہ صدیقی خلافت ہویا 2.25 سال نہیں ہویا، نہ فاروقی خلافت وچ 10.5 سال ہویا، نہ 12 سال ذوالنورین دی خلافت وچ ہویا، تے نہ 5.5 سال حیدر کرار دی خلافت وچ ہویا۔ اور مینوں رب کعبہ دی قسم نہ صحابہ دے دور چ ہویا، نہ تابعین دے دور چ ہویا، نہ تبع تابعین دے دور چ ہویا، نہ محدثین دے دور چ ہویا، نہ فقہائے اعظام دے دور چ ہویا، نہ اولیاء اعظام دے دور چ ہویا، نہ عہد ہویا، نہ اج ہویا، نہ قیامت یا دیوار تک ہویا۔ کیا میرے تے تواڈے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عرس جے جائز نہیں تے تو میں کہاں فلاں دے عرس دی اجازت دیتی جائے؟ اللہ میری تہاڈیاں اکھاں وچ دور چمکی ہے۔ مینوں اج نوائے وقت پڑھ کے افسوس ہویا، اے لوگ پتہ نہیں اندروں کی نے تے باہروں کی نے۔ اج مطالبہ اج دے اخبار چ ہویا کہ حکومت نو مودودی سادہ عرس منان دی اجازت دینی چاہیے۔ اللہ میری توبہ، اللہ میری، کوئی اسلام چ عرس نہیں، کوئی میلہ نہیں، قبروں تے کوئی اجتماع نہیں، اور رب محمد دی قسم ہے کہ محمد دی قبر تے اجتماع کرنا بھی حرام ہے۔ سال دے بعد مٹ کے کہ اج وفات دا دن ہے تے اج پیدائش دا دن ہے، لوگ حج کرن جاندے نے، انہاں نوں حکم ہے جے وقت ملے تے مدینے منورہ جاؤ۔ کتنے جاؤ؟ تے جگاں دے پیر نے فرمایا جڑا 40 نمازاں میری مسجد وچ پڑھے میری شفاعت دے واسطے حلال ہو گئی۔ یہ لوگ مدینے اس فرمان دے مطابق جاندے نے کہ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دی مسجد نماز پڑھی ہے، نبی دی قبر تے اجتماع دی نیت نہیں جاندے۔ کیوں؟ جگاں دے پیر علیہ السلام نے روک دیتا، منع فرما دیتا۔ خیر میں دور چلا گیا، بات لمبی ہو جائے گی۔ یہ میلے تے گئے، نمرودی میلے تے گئے، بولو نمرودی۔ نمرودیاں دا کم ہے میلے منانا، میلے رچانا۔ اللہ میری توبہ، لہب تے لاب کرنا، نچنا تے ٹپنا، کھیل تے تماشا کرنا، شراباں کٹھے ہو کے پینا، رقص و سرود دی مجالس تے محافل قائم کرنا۔ اللہ دے خلیل علیہ السلام فرماتے میں تاللہ ہے لاکیدن اصنامکم، دیکھو نا دعویٰ، تاللہ ہے لاکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین۔ اور مینو رب دی قسم، لاکیدن اصنامکم، اج تے خداواں نال میں ایک چال چلنی ہے، لک کے گل کیتی، چھپ کے گل کیتی نہیں۔ جب سینے چ رب دا خوف ہوئے اور دوسرے کو ڈردا نہیں ہوندا تے کی کیتا؟ قوم چلی گئی، قوم میلہ منان چلی گئی تے پیچھے رب دا خلیل وہ آندے نے چل ساڈے نال، فرماندے نے میں نہیں جانا، میری طبیعت بیمار ہے، میرے دل نو پوچھ کے دیکھو یہ سکین تے خلیل ہے، ابراہیم دے سامنے جے رب دے مقابلے تے بتاں دی پوجا ہوئے، بھائی ابراہیم تیرا زندہ رہنا کس کم؟ میرا لولو بیمار، میں روحانی مرض وچ مبتلا ہاں۔ اج دیکھو بندہ کی یہ قوم چلی گئی، قوم شہروں باہر نکلی، پوری جمہور نکلے، حکمران نکلے، اور کی کیبنٹ نکلی، تے اللہ دا خلیل بت خانے چ گیا، رب دا خلیل صنم کدے چ گیا، اللہ دا خلیل صنم خانے چ گیا، تے کیتا کی؟ سنو قرآن، اللہ تیرے قرآن کو قربان ڈالا، فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون۔ بت خانے چ جا کے توحید دی ہنیری چلا دیتی، بت خانے چ جا کے توحید دی چھری چلا دیتی، صنم کدے چ جا کے توحید دی تلوار چلا دیتی،
بت خانے تے جا گئے اللہ دی چٹائی تے وحدانیت دا چکر چلا دیتا اور ایسی توحید دی چھری چلائی کسے دا گلا وڈیا. اے کون نے؟ رب. بولو کون نے؟ اے نمرودیاں دے رب. جدا اے رب ہو سکتا جدا گلا وڈیا جائے؟ اے مشکل کشا ہو سکتا جڑا اپنا نک وڈا لے؟ اے حاجت روا ہو سکتا جڑا اپنا کن کٹوا لے؟ اے ڈبیاں ترا سکتا جڑا لتاں وڈا لے؟ مشکل کشا اللہ یا دافع البلا والوبا تے ہو سکتا ہے پر الصلاۃ والسلام علیکہ یا دافع البلا والوبا. اور کعبہ دے خدا کی قسم ہے اگر آمنہ دلا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا دافع البلا والوبا ہوندے تے آمنہ دے لالو کبھی بخار نہ چڑھدا. اج تواڈے شہر وچ روز سویرے خطبہ شرکیہ ظالمہ تیرا دس کیا ہے؟ تیرے تے دس دی ابتدا بھی شرک انتہا بھی شرک. ابتدا بکواس انتہا بکواس. کیا شرک تو وڈی کائنات وچ بکواس ہو سکتی ہے؟ نہیں. خطبہ تو شروع ہوتا ہے الصلاۃ والسلام علیکہ یا دافع البلا والوبا والمرض. یہ خطبہ شرک ہے، ناجائز ہے، حرام ہے. جڑا مصیبت بلاواں دور کرے انہوں بخار آپ نو چڑھنا چاہیے. ایمان نہ دسو آمنہ دے لال نو اس آخری مرتبے تے پہلو بھی کئی دفعہ کیا جی بخار نہیں سی کدی چڑھیا؟ بولو. اے بخاری شریف مشکات وچ موجود ہے تے بخار بھی اتنا چڑھیا. سیدہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سونیا تانوں تے نہ بخار ہے جویں دو بندیاں نو ہوندا. ایک ہور وچ ایک صحابی آندا محبوبہ اتنا تیز بخار ہے جویں دو بندے آندا تانوں کلیاں نو ہی چڑھ گیا تے میرے تے تواڈے آقا علیہ السلام فرماندے نے اے پیاری ایسا محمد دا جنہ مقام تے شان اونچی ہے اونی شان دے مطابق محمد نو بخار بھی زیادہ ہے. صدقے جاواں قربان جاواں میرے برادر دس رہا اے خداواں دے نک کن وڈ دتے کسے دا لک کوئی نہیں تے کسے دی کھر کوئی نہیں کسے دی لت کوئی نہیں تے کسے دا پٹ کوئی نہیں. کون نے مشکل کشا؟ اب بولو کون نے؟ نمرودیاں دے مشکل کشا آئے کھیل کھال کے میلہ لٹ کے آئے تے آن کے عبادت خانے سلم کدے وچ داخل ہوندے نے رہندے نے کو رب پٹھا پیا کسے دا لک تھلے تے لتاں آسمان نو نے کسے دا نک کوئی نہیں کسے دا کن کوئی نہیں کسے دی اکھ کوئی نہیں کسے دی دم کوئی نہیں تے آندے کی نے شرم دا کاٹا آندے نے کالو من فعل هذا بآلهتنا قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين. ساڈے خداواں نال ظلم کون کر گیا ہے؟ ترجمہ قالوا کہن لگے من فعل هذا بآلهتنا اے ساڈے داتیاں مشکل کشاواں نو کون مار گیا ہے؟ اے ساڈے رباں نو کون توڑ پھوڑ گیا ہے؟ تے آپ ہی آندے نے ایک دوجے نو آندا ہے آپس وچ ہی سرگوشیاں کردے نے آندے نے کالو سمعنا ہاں صدقے جاواں کالو سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم. اللہ تیرا خلیل جتنے لیٹے ہے اور قبر تے کروڑوں رحمت نازل کرو. ساری طرفوں سلام پہنچا دے اپنے خلیل جی قبر تے. کہندے نے کالو سمعنا اور پتہ لگا ہے کہ کوئی ایسے نوجوان ہے اللہ دی توحید دا ڈنکا ماردا ہے اللہ دی توحید دا نکارا بجا رہا ہے اللہ دی توحید دی دعوت دے رہا ہے یقال له ابراہیم.
یہ کم ابراہیم دا ہی معلوم ہوندا تے آندے کی نے او پاگلو اور ساڈے رب مارے گئے تے اسی کسے کم جوگے نہیں سارے کٹھے ہو جاؤ پوری جمعیت کٹھی ہو جائے پوری رعیت کٹھی ہو جائے پورا ملک کٹھا ہو جائے پورے افسر انتظامیہ کٹھے ہو جائیں نال حکمران بھی کٹھا ہو جائے بڑے بڑے وزیر مشیر کٹھے ہو جائیں اے کی کرنا ایسے کٹھے ہو جاؤ تے فاتو ہائے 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 کالو فغتو بہی الا آئی منا لعلہم یشہدون قالوا انت فعلت هذا بآلهتنا يا ابراهيم قال بل فعله كبيرهم هذا فاسألوهم ان كانوا ينطقون کہنے لگے باہر کٹے ہو جاؤ میدان میں کٹے ہو کے ابراہیم نو پکڑ کے گرفتار کر کے سارے مجمع چ لے آؤ انہوں پوچھو او ابراہیم ہے تیرا کم ہے سیدنا جناب خلیل الرحمان علیہ السلام نو جگڑ کے گرفتار کر کے سامنے پیش کیتا جاندا ہے میدان میں لے آندا جاندا ہے پوچھ دے نے اور دس انت فعلتا انت فعلتا انت فعلتا هذا بآلهتنا یا ابراہیم اے ابراہیم ساڈے رباں نال ساڈے خداواں مشکل کشاواں نال یہ پوری گت تو بنائی ہے انہاں دی بے عزتی تو کیتی ہے انہاں نو ذلیل و رسوا تو کیتا ہے تے سیدنا جناب خلیل الرحمان علیہ السلام منطقی چال چلتے رہے بولو کی چلتے رہے یہ جھوٹ نہیں منطقی چال اللہ دا صدیق نبی ہے اور رب دا پیغمبر ہے کعبہ دے خدا دی قسم اللہ دا سچا نبی کدی جھوٹ بول سکدا یہ منطقی چال ہے انہاں نو ذلیل کرنے واسطے رسوا کرنے واسطے فرماندے نے بل فعلہ کبیرہم ھذا اگے سنو نا ذرا فاسألوهم ان كانوا ينطقون کہنے لگے ہوئے اور وڈے ہو چھوٹے ہو اور وزیروں تے حکمرانوں اور پجاریوں تے بتاں دے پرستاروں جے منہ بول کے دس سکتے نے تے انہاں کولوں پوچھ لو کنے کم کیتا واہ رب دیا خلیلا تو خلیل ہی ہونا چاہیے سی تینوں خلیل ہی بننا چاہیے سی ایسی سٹ ماری ہے کہ انہوں نے اپنے منہ ذلیل و رسوا کیتا فرمایا وہ یہ جو تواڈے خدا نے تے جے بول سکتے نے تو پوچھو ہاں وڈا ایک رحم دیتا چھوٹے سارے خدا کو لنگڑا کو لولا تے کہاڑا لے کے دے موڈے تے کر دیتا فرمان لگے بغل فعلہ کبیرہم ھذا وڈا داتا پیوتا تواڈا ہے یہ دیکھو پوچھ لو ہے کی کیوں پوچھ لئیے کانو ینطقون عقل دیوانے ہو جے گل کر سکتے ہیں تو انہاں کوئی پوچھ لو اج کون انہاں دی انہاں نہ عید کر گیا کون انہاں نہ پوری گت منا گیا دیکھو ہن قوم کنی ذلیل ہوندی ہے جدو اللہ دے خلیل نے منطقی انداز اختیار کیتا فرجعوا الی انفسہم فقالوا انکم انتم الظالمون ثم نكسوا على رؤوسهم آندے کینے ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون سارے سر سٹ کے کھلو جاندے نے نیویاں پا کے کھلو جاندے نے ابراہیم نے تے ایسا سوال کیتا جدا جواب کوئی نہیں انہیں آخیا پوچھ کے ویکھ لو تے آپ ہی سارے آندے نے ابراہیم کینوں اے پتہ ہے کہ ساڈے رب کدی بولے اے سارے ہی چپ شان اے سارے ہی چپ شان نمرودیاں دے سارے خدا کون سن چپ شاہ سن تینوں ابراہیم پتہ ہے اللہ دے خلیل ہو اگوں گرفت کر اے منازع دا اصول فرماندے نے
قال افتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم ولما تعبدون من دون الله افلا تعقلون. کہا سبحان اللہ. ہائے اللہ تیری توحید تو صدقے اور ربا تیرے قرآن تو صدقے. قرآن کی یہ موتیاں دی لڑی اور قرآن کی یہ پھلاں دا گلدستہ. خدا دی قسم پڑھیے تو سنیے سینے سے ٹھنڈ پہ جائے. فرماندے نے اے میری قوم اور سارے نمرودیوں مینوں تے تہاڈیاں عقلاں تے افسوس ہے. ویکھو نبی دا کہنا سی امتا افل لکم تہاڈیاں عقلاں تے افسوس. افل لکم تہاڈیاں عقلاں تے نہ تھکنا. افل لکم ولما تعبدون من دون اللہ. اور ظالما جڑے تہاڈے تاہل اپنے نفع نقصان کا بھی مالک نہیں, اپنے آپ دکھ مصیبت کو نہیں بچا سکے اور اپنے آپ میرے حملے کو نہیں بچا سکے, اپنے نک کن نہیں میرے کو بچا سکے, اپنی جانا میرے کو سلامت نہیں رکھ سکے, اپنا وجود میرے کو سلامت نہیں رکھ سکے, اپنی جان دے نفع نقصان دے مالک نہیں. افل لکم ولما افل لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون. قوم دے کول ہور کوئی ہیلا نہیں, قوم دے کول ہور کوئی علاج نہیں. قوم جھوٹی پی گئی ہے, وقت کا بادشاہ نامراد ہویا, قوم ذلیل و رسوا ہوئی ہے. کوئی علاج نہیں, کوئی مقابلہ نہیں, تے دلائل ختم ہو گئے, انہاں کول کوئی دلیل نہیں. ہن قوت دے بل بوتے تے طاقت دے بل بوتے تے دلیل کوئی نہیں. ہن سینہ زوری آندے نے تو ساڈے نال گلاں کر لو, ساڈے معبوداں نوں ذلیل کیتا ہے. دسو آندے نے ابراہیم نے گل بات نال کسے کول ناکام نہیں ہونا, شکست نہیں کھانی. قالوا حرقوا وانصروا آلهتكم قالوا حرقوا وانصروا آلهتكم إن كنتم فاعلين. قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم وأرادوا به كيدا فجعلناهم الأخسرين. ظالم کہتے ہیں انہیں کوئی علاج ہے. کی علاج ہے؟ کال ابن ایک سپارہ 17 میں کہ ہن سپارہ 23واں اندر میں علاج ہے. کال ابن لو بنیانا فالقوا فی الجحیم فارادوا به کیدا فجعلناهم الاسفلین. سارے لکڑیاں اکٹھی کرو, ایک چکھا تیار کرو. ابراہیم دے اسی وارے نہیں آ سکتے, گفتگو چسی وہ سامنا نہیں کر سکتے, دلائل نہ اسی وہ مار نہیں کھا سکتے, براہین نہ اسی وہ غالب نہیں آ سکتے. اور حکومت ساڈی, قوت ساڈی, فوج ساڈی, پولیس ساڈی, انتظامیہ ساڈی, اسی سارے ایک مذہب کے عقیدے دے. ایک ابراہیم سانو لے جانا, ایک ہی صورت ہے کہ ابراہیم نو دنیا تے زندہ رہن دینا نہیں رہن دینا. عرشاں تو آواز آتی ہے اور جنوں میں زندہ رکھن تے آواں اور دنیا کی کوئی طاقت مار نہیں سکتی, تے جنوں میں مارن تے آ جاواں اور دنیا کی کوئی طاقت بچا نہیں سکتی. دیکھو
فرعون بھی آندا میں موسیٰ نو جمن دینا عرشاں تو آواز آندی ہے مینوں بھی رب کنے کہنا جب میں تیری گود وچ نہ پال کے بخایا آکھو سبحان اللہ اے آندا کون آندا مکے دا بڑا چودھری ابو جہل آندا اینا انعام جڑا محمد نو قتل کرے صلی اللہ علیہ وسلم تے کئی انعام دے لالچ وچ آ کے تر پے تلواراں لے کے تر پے ہائے ہائے عرشاں تو آواز آندی ہے محبوبہ ہاں بے جلیلہ اذ یمکر بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکر اللہ واللہ خیر الماکرین اے میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم پھر آپ کو صلی اللہ اے میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ انہاں تیرے قتل دا پروگرام بنایا تے میں تینوں بچان دا فیصلہ کر لیا اللہ نے کرو بچایا ہجرت دی راتی راہ تو بچایا اپنے مصطفیٰ نو غار تو بچایا اور رات سراقہ بن مالک بن جوشم دے حملے کولوں بچایا اور اپنے مصطفیٰ نو میرے خدا نے بدر سے بچایا احد وچ بچایا خندق وچ بچایا حنین وچ بچایا حدیبیہ وچ بچایا فتح مکہ دے دن بچایا اور خیبر دے موقع تے یہودن دے زہر کولوں بھی اپنے نبی نو بچایا جنوں میں رکھا انہوں کو مار کا آندے نے ہائے کالو بنو لہو بنیانا چیخا تیار ہو رہی ہے پروانے ہو قرآن دے رب دے خلیل واسطے بولو کدے واسطے رب دے جرم کی ہے کسی دی ماج نہیں کھولی کسی دا ٹگا نہیں چرایا کسی دی عزت نہیں لٹی کسی دا چگا نہیں پنیا جرم کی ہے ہائے ہائے جرم ہے لا الہ الا اللہ دیکھے جرم اور دیکھیے خطا کس جرم دی پاداش اللہ سے خلیل ہو آگ رشید کیتا جا رہا ہے چیخا واصل کیتا جا رہا ہے اللہ میری توبہ اللہ میری توبہ چیخا تیار ہوئی ماما نے نظرہ منیا میں تاریخ دی کتاب دی ورق گردانی کر رہا ماں کان کے آندی ہے جے میرا پتر تندرست ہو گیا تے میں اینے من لکڑا ابراہیم نو شان واسطے چیخا شامل کراں گی ماما نظرہ من دیا ہائے بے نصیبی ہے بدبختی ہے ایک مان کے آندی ہے میرا پتر بیمار ہے جے وہ دا بخار لے گیا اینے من لکڑیاں میں ابراہیم نو شان واسطے چیخا وچ سٹاں گی کوئی نظر مند ہے چیخا تیار ہوئی آگ لگ گئی شولے بڑھ گئے ہاں آگ جڑی ہے آتش نمرود آسمان نہ گلا کر رہی ہے اور کسی پرندے دی طاقت نہیں کہ چیخا کو پرواز کر سکے شولے بڑھ رہے ہیں تیز و تند شولے ہائے ارد گرد جلا رہے ہیں ایک منجری اللہ دے خلیل نو بچایا سارے دشمن اج کوئی سجن میرے خلیل دا نہیں پر اللہ دا خلیل گھبرایا نہیں اللہ دا خلیل دل شکستہ نہیں ہویا رب دا خلیل اپنے دل نو توڑتا نہیں اللہ دا خلیل گھبراندا نہیں اللہ دے خلیل دے پائے سباب میں تزلزل نہیں ہوندا اللہ دا خلیل ڈگمگاندا نہیں اللہ دا خلیل گھبراندا نہیں کیوں ہائے ہائے گھبرایا کیوں جتے سارے وسیلے ٹوٹ جائیں جتے دنیا دے سارے وسائل ختم ہو جائیں اتنے کوئی وسیلہ حسبی اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر سارے وسیلے ٹوٹ گئے سارے رشتے ٹوٹ گئے سب سجن دشمن ہو گئے ایک اللہ کا خلیل اس روئے زمین تے عرشاں والے جے تیرا خلیل اج ماریا
تو ہی دس کون تیری توحید دا چنڈا بلند کرے گا؟ ڈگ پہ من شریک بٹھا کے سٹ دیتے گئے. ادھر اللہ دا خلیل اگ وچ پیندا ہے کدے واسطے؟ رب دی رضا واسطے. بولو کدے واسطے؟ رب دی رضا واسطے. ادھر آواز ہوندی انی اگے ہاں ربا یا اللہ رکونی یا اللہ رکونی ہائے ہائے یا اللہ رکونی. اے اگے پانی وچ ٹھنڈک دی خاصیت میں پیدا کراں، اے اگے اگ چ جلان دی خاصیت میں پیدا کراں، آتش وچ سوز میں پیدا کراں. اے اگے ہوا وچ اٹھان دی خاصیت میں پیدا کراں، پانی وچ تری میں پیدا کراں، اگ وچ جلان دا مادہ میں پیدا کراں. اے اگے جدوں میں پیدا کرن والے کہہ رہا اج تو جلانا نہیں، جیڑی خاصیت جلان دی میں تیری بنائی ہے میں واپس لے لینا. اللہ پھر کی ہو جا، اللہ کی ہو جاواں. فرمایا کونی بردا کونی بردا کونی بردا وسلام علی ابراہیم. اگے برد و سلام ہو جا، گلو گلزار ہو جا، جلانا سہنا. میرا خلیل آیا یہ جسم نو دیکھے، یہ جسم جلسے نہ جلانا تے کتنے رہ گیا، یہ جسم نو تپی ہوا نہ لگے. اے میرا خلیل ایک آزاد شاعر ہویا ہے، وہ آندا کہ وہ آگ اگ ویکھ لو کیسی ہے. ایتھے تواڈے چولہیاں دی اگ یہ ہیٹ ہو رہے میاں، وہ جڑے کولے پتھر دے ہوندے نے انہاں دی ہیٹ ہور ہوندی ہے. پھر جناب جڑے ہیٹر بجلی تے چلدے نے انہاں دی ہیٹ ہور ہوندی ہے. جڑی سوئی گیس دی اگ ہے وہ دی ہیٹ ہور ہوندی ہے. ایک چولہا نا ایتھے تے اتنی لمبی چوڑی چکھا، اتنی لمبی چوڑی چکھا، ہائے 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 اتنی اچھی وہ شولے اتنے بلند ہو رہے نا کہ اتوں کوئی پرندہ بھی اڑ کے لنگ سکتا. ہوا کی ہے وہ شاعروں کا ہر وہ آگ کہ جس سے پتھروں کے دل بھی دہل جائے، وہ آگ جیسے پتھروں کے دل بھی دہل جائے، شرار پڑے جوش میں تو پگھل جائے. پر خلیل کود پڑا، خلیل کود پڑا اس میں مسکراتا ہوا، خلیل کود پڑا اس میں مسکراتا ہوا، جہاں میں کفر کو پیغام حق سناتا ہوا. مولانا لکھتے ہیں نہ سوچ تھا نہ تپستی، نہ سوچ تھا نہ تپستی، نہ آگ میں گرمی، نہ سوچ تھا نہ تپستی، نہ آگ میں گرمی، مزاج نار میں آزاد آ گئی نرمی. جگہ نبیر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مینوں ایک واقعہ یاد آیا. تو کہہ سکتا ہے آگے تو اللہ دا خلیل کیویں بچ گیا؟ یہ معجزہ ہے. آکھو یہ مینوں یاد آیا حضرت آکھو رضی اللہ تعالی عنہ فرمانے میں خدمت النبی صلی اللہ علیہ وسلم 10 سنین. میں جگہ پیر دی 10 سال خدمت کی تھی ہے. میں اپنے آقا دے غلامی 10 سال جوڑے سیدھے کیتے رہے. فما قال لي كتوف ولا علم سناتا ولا اللہ سناتا. فرماندے نے 10 سال میں جگہ دے پیر دی خدمت کرتا رہا. لوٹا پانی دا میں بھر کے دیندا سا، جوڑے نبی دے سیدھے میں کردا سا، خدمت دن رات میں رہندا سا. تے جگہ دے پیر علیہ السلام نے 10 سال وچ مینوں کبھی چڑکیا بھی نہیں سی. واہ سونیا کھل کے عظیم دیا مالکا سبحان اللہ سبحان. فرماندے نے جگہ دے پیر نے جدوں میں فارغ ہویا نا 10 سال دے بعد ایک مینوں رومال تحفہ تم دے دیتا. کی دیتا؟ تحفے دے طور تے رومال دیتا. اے یا رسول اللہ ساڈیاں نشانیاں یاد رکھی. محبت ہے، پیار ہے، خدام نال غلاماں نال تابعہ دونوں نال. حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں
تے مولانا روم نے واقعہ لکھیا ہے، فرماندے نے یہ نبی نے جڑا مینوں رومال دتا، کی دتا؟ رومال دتا، میں بڑا سام کے رکھیا۔ ایک دن میلا کچالا ہو گیا تے اتفاق ایسا ہویا کہ گھر میرے پراؤنے آ گئے، میں وہ میلا کچالا رومال مہمانوں کے اگے بچھا دیتا تے اتنے لیا کے کھانا چکا دیتا۔ رومال اینا میلا ہے کہ مہمان نفرت کی تھی تے اے باپ گئے، جانچ گئے، سمجھ گئے کہ مہمان نفرت کی تھی، قریب آ کے تے رومال تھلو کٹ گئے، حضرت انس رضی اللہ تعالی نبی دا رومال کٹ گئے تے جا کے بلدے تنور وچ سٹ دیتا۔ مہمان پریشان، کورے انس میزبان نو غصہ چڑھ گیا، تو ساری حرکت نوٹ کر لی، وہ پریشان تے تھوڑی دیر گزری اس بلدے تنور چو جناب انس رضی اللہ تعالی نو رومال باہر کر لیندے نے، جدو سٹیا ادو میلا کچیلا تے جدو اگ وچوں باہر کڈیا تو صاف شفاف۔ مہمان ویندے نے پے، میرے نبی دا معجزہ، مہمان ویندے نے پے تے آندے نے انس کوئی اگ دا کام ہے کپڑا ساڑ دیندی، اگ دا کام ہے کپڑا ساڑ۔ اج عجیب گل ہے، کبھی سنی نہیں ہے جی، انہیں بجائے جلان دے انہوں صاف کر دیتا، تو دیتا ہے تے میرے انس نے ایک جواب دیتا، سونے دے پانی نہ لکھ کے لے جا، فرماتے ہیں گفت زاں کے، میرے وال دیکھ نالے قرآن دی زیادت کر، گفت زاں کے مصطفیٰ دستو دہاں، گفت زاں کے، میرے وال دیکھ گفت زاں کے مصطفیٰ دستو دہاں، بس بمالی جو اندری دستار خان، اور میرے پرونے اس کپڑے نو اگ نے اس واسطے نہیں ساڑیا کہ میرے نبی نو جدو پسینہ ہوندا ہوندا سی اس رومال نال پونجدے ہوندے سن، جس کپڑے نال میرے آقا دا پسینہ لگ جاندا ہے اونوں تنور دی اگ نہیں جلاندی، تے جے خلیل نو رب بچاؤتے آیا اونوں چیخا دی اگ جلا سکدی نہیں جلا سکدی۔ نکلے دکھا مصیبتاں نو برداشت کیتا تے گل بڑی پیاری، دیکھیا کون مخالف، بادشاہ مخالف، شہر دے لوکی مخالف، جڑے ماڑے دے کھٹے پنڈ دے چودھری پی جان، ایمان نال دسو کمی پنڈ تے رہ سکدا؟ جہدے کھٹے کمی دے پنڈ دے چودھری پی جان، کئی پنڈ سنجے ہو رہے ہیں، اور جن دستی کم کرنے والے لوگ جٹاں کو ترے سویرے چرک رات نو طبقہ، اور تو داڑھی نہیں مننی، میری مچھا نہیں منیاں، اور فلانا منجی ٹوٹ گئی سی ٹھوکی نہیں ہو، جہدے کھٹے پنڈ دے چودھری پی جان وہ پنڈ چ رہنا مشکل، پنڈ چ رہنا ساری قوم مخالف، میرے خلیل دے سیدنا خلیل الرحمان دے بادشاہ مخالف، تے ہن پتہ کی آندے نے، سنا قرآن آندے نے وقال لی ذاہب الی ربی سیہدی، وقال لی ذاہب الی ربی سیہدی، انی ذاہب الی ربی، میں ماپے چھڈ کے، وطن چھڈ کے، گھر بار چھڈ کے، قوم قبیلہ چھڈ کے، سارا ملک چھڈ کے، انی ذاہب الی ربی، اللہ تیرے راہ وچ میں ہجرت کر چلے، اپنے ملک تے شہر نو بھی چھڈ چلے، اپنی بیوی نال نہیں، مائی سارا رضی اللہ تعالی، اللہ دی رضا واسطے بولو کہنے واسطے اللہ دی رضا واسطے، اور ظالما آئے 5-4 دن تک تو سنت ابراہیمی دی یاد تازہ کرنی ہے، قربانی کرنی ہے، جانور ذبح کرنے نے، پر تو ویکھ لے اس ابراہیم دی یہ سنت منانا ہے، یہ سنت نو تازہ تے کرنا ہے، یہ سنت نو زندہ تے رکھنا ہے، اور اللہ دے خلیل نے گھر بار رب واسطے چھڈ دیتا ہے، ماں باپ رب واسطے چھڈ دیتے نے، پر تو اپنے دل دی نفرت دی خاص رب واسطے قربان نہیں کرتا۔ اور دیکھ رہا نکلے بیوی نال ایک بھانجا لوط، حضرت لوط علیہ السلام، یہ ابراہیم علیہ السلام دے بھانجے نے، یہ نال نے، یہ نکلتا ہے اندر انی ذاہب الی ربی سیہدی،
جو عراق چو نکلے، کتوں نکلے؟ عراق چو نکلے تے اے دریا فرات جڑا ہے غربی کنارے چلتے جا رہے ہیں، چلتے جا رہے ہیں، چلتے جا رہے ہیں تے اللہ دا خلیل کتنے جا رہا ہے؟ فلسطین وچ پہنچن دا پروگرام ہے، اور مسلمانوں اور فلسطین جتھے اج مسلمانوں ذبح کیتا جا رہا ہے، او فلسطین مینوں یاد آیا اللہ دے خلیل نے اتنے جا کے ڈیرا لایا جتھے 5-4 دن ہویا ہزار بے گناہ مسلمان فلسطینیاں انج ذبح کر دیتا گیا جنہیں تساں 2-4 دن تک اپنے جانور ذبح کر لیں گے. ظالم اسرائیلیاں نے اور روسیاں نے اور کتیاں امریکیاں نے اسلام دشمن طاقت نے اور چھ مسلمانوں نے بے گناہ مسلمان دے خون دے نال جڑی ہولی کھیلی ہے میں تہاڈی وساطت نہ اور دی مذمت کرنا اور احتجاج کرنا کہ صدر دیا میرے تھوکے نعرے نال اے کم نہیں بنتا. عسکری قوت جڑی ہے وہ ایسی تیار کی جائے کہ جتنے بھی عالم اسلام تے کوئی استاد ہوتی ہے عالم اسلام تے کوئی حملہ ہوتا ہے وہ واسطے عسکری طاقت انہوں پہنچائی جائے، عسکری قوت نام مدافعت سے مقابلہ کیتا جائے اور اپنے دلوں کے اندر اللہ دی توحید تے نبی دی سنت پیدا کیتی جائے، رب دا خوف پیدا کیتا جائے. مینوں اس کتاب دے اتار والے دی قسم ہے کہ دنیا دی کوئی طاقت مسلمان نو تک نہیں پہنچا سکتی، اے دے جھنڈے نو سر نگود نہیں کر سکتی. میرے برابر جا رہے ہیں جاندیا جاندیا اللہ دے خلیل ایک اور امتحان سامنے آیا. کوئی ایک امتحان ہے، کوئی قدم ایسے رات مصر آیا ہے. کی آیا؟ مصر آیا. عراق دے بادشاہ نمرود آتے نے تے مصر دے بادشاہ فرعون آتے ہیں. جہاں بھی بادشاہ ہوئے انہوں فرعون اتوں کا ایک فرعون ہے موسیٰ علیہ السلام کا. یہ فرعون پہلے دا جہاں بھی بادشاہ جی ساڈے اتنے کو آئے انہوں اسی صدر آنے ہاں، صوبے دے گورنر آنے ہاں. اس طرح مصر دا جہاں بھی بادشاہ ہے انہوں ادو فرعون آتے سن. عراق دا جہاں بھی ہوتا سی انہوں نمرود آتے سن. یہ لقب سی. اے بڑا بدماش، بڑا بدکماش، بڑا زانی، بڑا بدکار. پر جدو رب سمجھ دے دے، جدو رب توبہ دا دروازہ کھول دے، یہ طریقہ ہے کہ شہر چو جیڑی عورت خوبصورت گزرے اے انہوں سکیا جان دینا. بندے مقرر کیتے سن ہر موڑ تے ہر رستے تے. ایڈا بدماش، ایڈا بدکار کہ کوئی خوبصورت عورت ایویں جا سکتی تے نالے سی پر جے عورت کا خامد نال ہوتا انہوں قتل کر دیں دے، جب کوئی بھرا وغیرہ رشتہ دار ہوتا تو چھڑ دیں دے. اللہ کا خلیل مصر دے وچ پہنچدا ہے تے پتہ لگا فرماندے نے نی سہرا دیسوں پردیس ملکوں بے ملک ماپیاں دی جدائی، اولاد بھی کوئی نہیں، سہارا بھی ساری کوئی نہیں. ایک اور مصیبت ہی اے بادشاہ نے تینوں پوچھنا بھی نال کون ہے تے میں تیرا دینی بھرا بھی لگنا، اسلامی بھرا بھی لگنا. تے بچن واسطے کیا بھی نال میرا بھرا ہے. یہ ہلا ہے، بولو کی ہے دشمن کو بچن واسطے. انہر کو خدا تم جگہ دے پیر نے ایسے کو حالات پیدا ہو جائے تو اجازت دیتی. مائی صاحبہ نو گرفتار کر لیا سپاہیوں نے، بادشاہ دے سامنے پیش کیتا. اللہ دے نبی دی زوجہ، اللہ دے نبی دا حرم، اللہ میری توبہ، اللہ نے ایک کمرے سے پہنچا دیتا گیا. کہ حدیث اندر موجود ہے اے بادشاہ پوری نیت میں انج ہاتھ اگے کرتا ہے چھون واسطے، ایڈا ہاتھ شل ہو جاتا ہے، ایڈا ہاتھ چھل ہو جاتا، ہاتھ چھل ہو گیا یہ جو ہے جی فالج گر گیا، ہلتا ہی نہیں. بادشاہ اندر شہرا دعا کر میں ٹھیک ہو جا، ہوں میں تینوں کچھ کہاں گا. دعا کی مائی صاحب مستجاب الدعا، مستجاب الدعا. ہاتھ ٹھیک ہو گیا، پھر ارادہ کرتا برائی، ہاتھ پھر شامل ہو گیا. ہائے تیسری دفعہ پھر کرتا ہاتھ پھر شامل ہو جاتا ہے. ادھر تاریخ دانوں نے لکھا، مورخین نے لکھا اللہ نے ابراہیم علیہ السلام تے مائی سہرا کے درمیان راہ تو سارے پردے ہٹا دیتے. میرا خلیل ویندا رہے کہ اللہ نے تیری سہرا نو برائی کرو محفوظ رکھیا ہے. انہوں کون آخے تو انج نہیں دے
جے بلقیس کا تخت آ سکتا تے جے میرے آقا واسطے بیت المقدس دے سارے حجاب اٹھ سکتے ہیں تے جناب میرے اور اللہ دے خلیل واسطے بھی سارے حجاب اٹھ سکتے ہیں. انہیں سمجھا یہ مائی ایویں نہیں سیرا ایویں. بڑا متاثر ہویا جدو اللہ دل چ پا دے کہنے لگا بی بی کو ایویں نہیں یہ تے بڑی کو با کرامت ہے. تے پھر کہنے لگا جہی میں حرکت کرنا چاہنا مینو ادی معافی دے دے سیرا مینو ادی معافی دے دے. اے لونڈیاں جدو رب کسے دی دستگیری کر آ غلام آؤسا سواریاں اے میری اپنی جمی ہاجرہ بیٹی ہے تے میں تیری کرامت ویکھ کے تیری خدمت واسطے تے تیرے خامد ابراہیم دے نکاح واسطے اپنی بیٹی ہاجرہ بھی دے دینا وا. اللہ نے راز ہاجرہ بھی دے دی. کنیاں بیویاں ہو گئی ہیں اللہ دیکھ 2 بیویاں عمر 86 سال بڈھیا تے نوجوان عمر 86 سال. گل سننے والی ہے 2 بیویاں عمر 86 سال تے پتہ رب دا نبی اتوں نکل کے تو فلسطین جا کے ڈیرے لا لینا تے سہارا دنیا دا کوئی نہیں تے رب دا نبی رہندا ہے رب ابلی من الصالحین وبشرناه بغلام علیم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. فلما أسلما وتله للجبين وناديناه يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين. اللہ سارے مجمع دے سینیاں نو قرآن دے نور نہ منور فرما. پتر منگیا کنے منگیا نبی نے بولو کنے منگیا 86 سال دی عمر نبی دے کر اولاد اور نبی دے کر کاموں کی والے اور باہر تو آنے والے کاموں کی والے نبی دے کر بڑھاپا آ گیا اولاد ہوئی کون دیندا بولو کون دیندا کوئی داتا نہیں کوئی کوڑے سا نہیں کوئی کٹے سا نہیں کوئی بوٹے سا نہیں کوئی بکرے سا نہیں کوئی سنڈے سا نہیں کوئی چپ سا نہیں کوئی دولے سا نہیں. اور کعبہ دے خدا دی قسم جے اولاد رب دے علاوہ کسی اور دی ہاتھ وچ ہوندی اللہ دا خلیل 86 سال تک اولاد تو محروم رہندا ہی. اتنے کر ڈیپو کھلے کر اولاد دیا فیکٹریاں. ملتان وکھرا ڈیپو لاہور وکھری فیکٹری کراچی وکھرا ڈیپو گجرا والے وکھرا ڈیپو تے گجرات وکھری فیکٹری نکیاں شریاں وال. میں ایک دفعہ گیا سی میں کیا وچ گجرات ایک دولا رہندا اب بے نصیبہ منہ کالیا وچ گجرات ایک دولا رہندا اور شکلاں خوب بگاڑے سور تندی اور جڑ پیا پٹے تے سچا نام بدلاوے ہاتھ پیر تے نک منہ متھا دولا خوب بناوے سر بنان دی واری آوے تے مک مسالہ جاوے. اللہ کو خزانے اولاد نے بولو کدے کول نے 86 سال دی عمر رب نے پتر دے دیتا. کی دے دیتا
اسماعیل نہ رکھیا اور بیٹا گود وچ آیا تے ایک اور امتحان، بولو کی ایک اور امتحان، ابراہیم بڑھاپے دیاں دعاواں، بڑھاپے دا سہارا، اسماعیل میں تیری اکھاں دے سامنے رہن دینا ہی نہیں، جا چک یا تو فلسطین شام تو چک، یہ ماں نال بٹھا، سینکڑے میلاں دی مسافت ہے، جا کے جتھے زمزم دا خون نکلنے ہوتے، اسماعیل تیری ماں ہاجرہ نو چھڈ کے آ جا۔ اولادا والے ہو قدر اولاد دی بے اولادے نوے، انہاں ماپیا کو پوچھا جنہ دے مر گئے یا تر گئے یا چھٹ گئے، اللہ جنہ ماپیا دے بچے ماپیا تو بچھڑے نے انہاں نو ماپیا نال ملا، اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، تے جنہ پیراں دے ویر کوئی نہیں نیک ویر نصیب فرما۔ کسی دا جگرا پہنتا اولاد بڑھاپے چ ملے، 80 86 سال دی عمر 90 سال دی عمر ہو جائے تو پھر جناب سہارا اولاد بنتی ہے، ظاہری سہارا اولاد۔ مینو یاد آ رہا بابے عبدالستار نے کہا بڈھا پیو ہوئے اکھاں تو دسے کچھ نہ، تو جوان بیٹا جدو تر جائے او دا حال یتیماں تو بھی پیدا، تے بچپن جدے ماپے مر جائے حال انہاں دا بھی پیدا۔ فرماندن وچ بڑھاپے جنہ ماپیاں نوں، اور وچ بڑھاپے جنہ ماپیاں نوں جاون چھوڑو اولاداں، وچ بڑھاپے جنہ ماپیاں نوں جاون چھوڑو اولاداں، او ٹھوکراں کھاندے دن گزارن تے رات میری راتاں، وچ بڑھاپے جنوں ماپیاں نوں جاون چھوڑ اولاداں، او ٹھوکر کھاندے دن گزارن، او ٹھوکر کھاندے دن گزارن تے راتاں میری راتاں، بڑھاپے دا عالم جا چھڈ کے آ جا۔ دعاواں دا سمرا اسماعیل پیاری ہاجرہ فرمانبردار جی، جے خامد نو ستاندی ہے تے ہو سکتا ہے، دکھ دیندی ہے تے کوئی کرے تے ہو سکتا ہے، جے دا چڑچڑا پن ہے تے ہو سکتا ہے، نیا کوئی گل نہیں، فرمانبردار بیوی ہے۔ ایتھے بٹھایا جتھے اللہ سارے مجمع نو زمزم دا گھٹ نصیب فرما، جتھے اج زمزم ہے نا ایتھے جا کے بٹھایا، پتر نو تے بیوی نو تے تر پے، حکم رب دائے وے میرے ابراہیم پیچھا مڑ کے ویکھنا بھی نہیں، ربا کیوں اور جب مڑ کے ویکھیا تو میرے بیٹے دی محبت ہی جوش نہ مار دے، امتحان کے تے فیل نہ ہو جائے، بیوی دی محبت موج زن نہ ہو جائے۔ ابراہیم پتر بڑھاپے دا سہارا تے دعاواں دا سمرا تے بیوی بے گناہ تابعدار جدا قصور بھی کوئی نہیں، تر پہ اللہ کا خلیل تر پیا، امر الہی دی تعمیر، اے بیویاں دیے رب دیا خلیلہ میرا کو قصور دس، میرا کو جرم دس، میری کو گستاخی دس، میری کو بھی ادبی دس، خاندان دیا گستاخی کرنے والیا اے دیکھو بعد فرما بردار بیوی، رب دا امتحان، اللہ دی ازمائش، رب دیا خلیلہ میری کو گستاخی دس، تے اسماعیل تے جے دودھ پیندا دی کو بھی ادبی دس، پیچھا مڑ کے اللہ دا خلیل دیندا بھی نہیں، حکم انجے میں اج ایک روایت وچ پڑھیا ہے مائی صاحبہ نے پچھو آواز آندی تیاں تے اللہ دا خلیل مڑ کے تکدا بھی نہیں، تے فرماندیاں میں رب دیا خلیلہ مڑ کے تے ویکھ لے اپنی مرضی کرنا کہ اللہ دی مرضی انجے، مائی صاحبہ پیچھے دوڑیاں نے، حدیث اندر موجود ہے کہ اگو اللہ دے خلیل بھی دوڑ پے نے کہ کتے مینوں پھڑ کے کھلار نہ لے تے اللہ دی اس میں حکم وچ کتے پورا ہی نہ اترا، دوڑ پے تے مائی صاحبہ جاندیاں جاندیاں فرماندیاں نے رب دیا خلیلہ میرا قصور کوئی نہیں، اسماعیل دی بے ادبی کوئی نہیں، تے مینوں اے تے دس دے اے ماں پتراں نوں
ایس جنگل وچ میدان وچ جتھے آبادی کوئی نہیں، جتھے پانی دی بوند کوئی نہیں، جتھے نلکا چشمہ کوئی نہیں، جتھے نہر دریا کوئی نہیں، جتھے کوئی سہارا کوئی نہیں، جتھے درخت کوئی نہیں، جتھے پرندہ کوئی نہیں، جتھے انسان کوئی نہیں، جتھے حیوان کوئی نہیں، اے بھوت عالم تاری ہے اس بیابان جنگل شہرا دست و عالم دے وچ مینوں چھڑ چلے رب دے خلیلا مینوں اے دس اے ماں پتر بے گناہاں نوں کتے حوالے کر کے چلے تے اللہ دے خلیل پیچھے ویندے نہیں، فرماندے نے اے ہاجرہ میں تینوں تے تیرے اکھاں دا نور اسماعیل نوں عرشاں والے دے حوالے کر کے چلے تے مائی صاحبہ فرماندیاں نے اذلا یزین اللہ ابدا اے ابراہیم اللہ دے خلیلا جی عرشاں والے دے حوالے مینوں ماں بیٹے نوں کر دتا ہی تے تیری کوئی لوڑ نہیں، تو جانے تے جا عرشاں والا ہاجرہ تے اسماعیل نوں کدی ضائع نہیں کرے گا۔ آئے ابراہیم علیہ اللہ تعالی مروا دی زیارت نصیب فرما، صفا تے مروا، صفا تے مروا تے جا کے اللہ دے خلیل اگے اونٹ پتھر کٹے ٹوٹے گئے، بڑا کچھ بن گیا، اللہ دے خلیل اتنے رہندا ہے، ہاجرہ دسدی نہیں، اسماعیل دسدا، اتنے ایک گل کہی میرے سینے نوں ٹھار کے رکھ دتا، قرآن دی ہے، اتنے کھڑے ہو کے آندے نے ربنا انی اسقلت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی إلیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اللہ ماں پترا دونوں نو اتنے بٹھا دیتا ہے تے اللہ کلے ہی نہ تے بیٹھے رہے، اے شہر وچ رونق ہی رونق پیدا کر دے۔ فاجعل أفئدة من الناس تهوی إلیہم، اللہ اس جگہ تیرا گھر بھی ہے، میں تے اپنے بچیاں نوں اتاریا تاکہ تیرے گھر دے گوانڈی رہن نمازاں پڑھتے رہے۔ اللہ فاجعل أفئدة من الناس تهوی إلیہم، اللہ بیت اللہ دی محبت لوکاں دے سینیاں تے دلاں وچ پیدا کر دے، کیونکہ دل وچ تہاڈے بیت اللہ دی محبت نہیں اور تہاڈے سینے وچ بیت اللہ دی طرف نہیں۔ ہر بچہ ہے، ہر بڑا ہے، ہر چھوٹا ہے، مرد ہے، عورت ہے، شاہ ہے، گدا ہے، امیر ہے، غریب ہے، جن نے 20 دفعہ بیت اللہ دی زیارت کی آندا اللہ 21ویں دفعہ بھی لے جا اجے طبیعت رجی ہائے اے ابراہیم علیہ السلام دی دعا تے وارزقہم من الثمرات، اللہ انہیں کو ستو تے تھوڑا جا پانی میں اسماعیل تے ہاجرہ نو دے دیتا ہے، اللہ اے ختم ہو جانا ہے، وارزقہم من الثمرات، اللہ انہیں رزق دیوی تے رزق بھی پھلاں دا دیوی، دنیا ساری کمائے تے مکے والے کھان۔ اللہ نے ساری دعاواں اپنے خلیل دیا قبول کی، دلا چ ریڑ پا دیتا، تہوی الیہ فاجعل أفئدة تہوی الیہ، اللہ دلاں دا روڑ پا دے، اور روڑ پیا کہ نہیں بولا، دنیا جا رہی ہے کہ نہیں، گڈیاں بھریاں، جہاز بھرے، ہوائی جہاز بھرے، بحری پرے، موٹراں پریاں، کاراں پریاں، اور خدا دی قسم میں اتنے رہ کے انہوں دنوں چ ویکھیا قافلے آ رہا ہے، کوئی یونان چو آ رہا ہے، کوئی ایران چو آ رہا ہے، کوئی امریکہ چو آ رہا ہے، کوئی افریقہ چو آ رہا ہے، کوئی مصر چو آ رہا ہے، کوئی شام چو آ رہا ہے، کوئی لبنان چو آ رہا ہے، کوئی بیروت تو آ رہا ہے، کوئی ہندوستان تو، کوئی پاکستان تو، کوئی افغانستان تو، کوئی انگلستان تو، چلے جا رہے ہیں، کوئی شاہ ہے، کوئی گدا ہے، کوئی اللہ ہے، کوئی ادنا ہے، کوئی زبردست ہے، کوئی بابا جی شمشان، اللہ انہوں دی قبر نو ٹھنڈیا فرما فرماندے نے جب نہیں اعتبار چلو مکہ شریف نی، اللہ لے جائے، اللہ سارے نہیں لے جا، جب نہیں اعتبار چلو مکہ شریف نی، بیت اللہ اندر جسدا بنی حنیف نی، ہر ہر ملک پہنچ جوان ضعیف نی، کالے تے گورے ہوتے کوئی نہیں نتار دا، نام محمد والا کالجے ٹھار دا، نام محمد والا گج کیا کو صلی اللہ علیہ وسلم۔ ہائے فرماندے نے ساولے رنگاں والے
اتوں بھی گئے پاکستان ہندوستان ساولے رنگا والے ہندوستانی جے مدرے تے پھیلے نک چینی جاپانی جے گورے تے پتلیاں زلفاں والے ایرانی جے ہر ایک مرید میری سچی سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. بات لمبی ہو گئی. دسنا چاہنا کہ اما جی دے کولو پانی ختم ہویا، راشن ختم ہویا، ستو ختم ہوئے، کھجوراں ختم ہوئیاں تے ہن بیٹا تڑپ رہا ہے، اکھاں چو آنسو نے، ہوٹ خشک نے، گلا پہ گیا، تڑپدا ہے. اسماعیل تڑپدا ہے، ہائے ذبیح اللہ تڑپدا ہے. تے ماں کول پانی دا کٹ نہیں، کدی صفا تے کدی مروا تے کوئی قافلہ دسے، کوئی آندا جاندا راہی دسے، کوئی مسافر دسے، پانی دا کٹ لوا. اسماعیل تڑپ رہا، اللہ دا ذبیح نبی، بیٹا نبی، باپ نبی، خان وادا ہی سارا نبی تڑپ. مائی کدی ادھر بےتابی دا عالم، ہائے ہائے اضطرابی دا عالم. پانی لبدا اور بولو نبی نو پانی لبدا، نبی دی بیوی تے نبی دی ماں نو پانی لبدا نہیں. مشکل کشائی کرنے والا کون ہے؟ مشکل کشائی کرنے والا کون ہے؟ اللہ. ایسے مائی اللہ رکھی پسرور والی ایمان نہیں، انہیں قوم کے عقیدے تباہ کر دیتے. یہ پسرور دی اللہ رکھی لیکھا چ میکھا مال. اور ایمان نہ دس نبی دی ماں تے نبی دی بیوی، اسماعیل نبی دی ماں ہاجرہ، ابراہیم نبی دی بیوی ہاجرہ. کیوں اس تو ود کے کوئی پاکیزہ تو کائنات میں مل سکتی ہے؟ خامد دی نبی تے بیٹا بھی پانی لبدا. تے حفیظ جلندری اور لکھدا وہ آندا مائی گھبرا گئی، چھڑیاں مار رہا ہے، اسماعیل تڑپ رہا ہے، ہائے اکھاں پٹھیاں میں، حلق خشک ہے، ہوش سک گئے، آواز دھیمی ہو گئی، جسم سے سخت کوئی نہیں، تڑپ رہا. آسمان تو اللہ نے آخیا جبریل جلدی جا میرے اسماعیل کو. تڑپ رہا ہی ہوش خشک ہو گئے، جلدی جا. آیا جبریل تے مائی صاحبہ صفا بروا تے چکر لا رہی نے، 7 چکر مارے. بولو کنے مارے؟ آواز آتی ہے قیامت تک دا جڑا حاجی آئے گا، جس وقت تک میری حاجرہ وانگو 7 چکر نہ لاوے گا میں حاجی قبول نہیں کرتا. انہیں پسند آئے دے تابی دے چکر. اللہ اللہ جبریل آیا تے مائی صاحبہ اتھوں پریشان ہو کے مایوس ہو کے آئیاں، پتر دا پتہ کرا جنگل ہے، کوئی درندہ ہی پتر نو چوکے نہ لا دے. آئیاں نا تے قریب آئی تو پر کھولے ہوئے جبریل کو پایا. آئیاں نا جدو جبریل سایہ کر کے اسماعیل دیکھ لو. قریب آئی تو پر کھولے ہوئے جبریل کو پایا، انگوٹھا چوستا سائے میں اسماعیل کو پایا. اللہ والا میرا جو ذمہ ہے، میرا جو فرض ہے میں وہ ادا کر دینا. وقت کا بھی ہو چکا ہے.